لوگوں میں پیغام دینا چاہنا وا جنہ لوگوں نے جشن دیاں جھنڈیاں لانیاں شروع کیتیاں نے میں انہاں اگے گزارش کراں گا ویر جی جشن دیاں جھنڈیاں تے تینوں یاد رہ گئیاں جوان دی تربیت تینوں یاد کوئی نہیں اللہ اکبر جشن دیاں جھنڈیاں تے تینوں یاد رہ گئیاں میں جوان نو جھنڈیاں تے کنج لگانا اس نوجوان نو جناب جناب دی لت تو باز کرنا تینوں مولویہ بھول گیا او جناب جو نوجواناں نو جھنڈیاں دے اوپر تے لام دیتا لائٹاں دے اوپر تے لگا دیتا میرے پیغمبر دے مقصد نو بھلا دیتا اج نوجوان زنا کر دے نظر آندے نے عام حالت دے اندر زنا کاری عام ہو چکی ہے اللہ اکبر میں پوچھنا چاہنا وا او مولویو تانوں اپنے پیڑ دی خاطر جناب جشن تے یاد آ گیا میرے پیغمبر دا مشن یاد کیوں نہیں آیا اللہ اکبر میں تینج بھی گل کرنا چاہنا حضرات جی وقار گل سمجھان لگا ذرا غور کریا جے اپنے دل دیاں تختیاں تے نوٹ کر کے لے جیا جے او سونیو جس پیغمبر نے اج کہندے نے جشن دیاں دلیلاں مانگ دیو میں کہنا سونیا تیرے بچہ پیدا ہویا میرے پیغمبر نے بچے دی پیدائش دا طریقہ دسیا میرے پیغمبر نے بچے دے کان دے اندر اذان دا طریقہ دسیا اس پیغمبر نو اپنا جشن یاد بھول گیا او تیرا بچہ پیدا ہوئے نبی پاک اذان دا مسئلہ دسن اپنی جشن بھول گیا نبی پاک نو تیرا بچہ پیدا ہوئے میرے پیغمبر نے گٹی دیم دا طریقہ دسیا اپنا جشن بھول گئے میرے پیغمبر تیرا بچہ پیدا ہوئے تیرے بچے دی پیدائش دے وقت ختنیات دا طریقہ تے مصطفیٰ نے دس دیتا میرے پیغمبر نو اپنا جشن ہی بھول گیا او یارو پیغمبر تے ایڈا عظمت والا ہے ایڈے مسائل ذکر کیتے نے او سونیا جس نبی نے جتی پان دا طریقہ دسیا انہیں جشن دا طریقہ کیوں نہ دسیا یار جس نبی دی تسی جشن دی گل کر دیو اس نبی نے سر دی اندر کنگھی کرن دا طریقہ دس دیتا اپنے جشن دا طریقہ بھول گئے میرے پیغمبر نعوذ باللہ او یار نبی پاک نے تے جناب قضاء حاجت دے مسائل ذکر کر دیتے نبی پاک نو جشن کیوں بھول گیا نبی پاک علیہ السلام نے قربانی دا جانور او دا سنگ ٹوٹیا ہوئے حالانکہ سنگ بالکل بیکار چیز ہے کتا بھی منہ نہیں لگاندا میرے پیغمبر نے وہ مسئلہ دس دیتا میرے پیغمبر نو اپنا جشن بھول گیا سونیا میں پوچھنا چاہنا ماں کن جندیاں تو دلیل نہ گنائے او یار نبی پاک علیہ السلام نے اللہ اکبر تینوں اٹھن دا طریقہ دسیا تینوں بیٹھن دا طریقہ دسیا نبی پاک نے اپنا جشن بھول گیا میرے پیغمبر نہ سونیا تو الزام لگا رہے میرے پیغمبر تے ادا مطلب یہ ہویا میرا پیغمبر بھول گیا دین بیان کرن لگیا تو وڈا جل مولوی ہیں جڑا دین پورا کر رہے آئے میرے پیغمبر نے تیرا بچہ پیدا ہوئے تیرے بچے دی پیدائش دی خوشی غمی جناب سارا طور طریقہ داستا میرے پیغمبر نو اپنا جشن بھول گیا تو کہنا دلیل دے تو دلیل دی گل کرنا میں کہنا سونیا تیرا بچہ پیدا ہوئے حتیٰ کہ میرے پیغمبر نے تینوں جتی پان دا طریقہ داستا میرے پیغمبر نے پانی دی اندر مکھی گر جائے او دا طریقہ داستا میرے پیغمبر نے کتا برتن دے اندر منہ پا جائے او دا طریقہ داستا میرے پیغمبر نے تینوں غسل دا طریقہ داستا غسل جنابت دا طریقہ داستا جناب غسل میت دا طریقہ داستا میرا پیغمبر اپنے جشن بھول گیا سی کیسی یار عجیب جناب ساڑی قوم ہے وہ سارا کچھ میرے پیغمبر نے دسیا کہ اپنا جشن بھول گئے میرے پیغمبر یار گل تے غور کرو میرے پیغمبر دی عید میلاد النبی ثابت کر دیو میں پوچھنا چاہنا سونیا بڑے مؤدبانہ انداز نال پوچھاں گا عید الفطر قرآن حدیث پاک اندر آئیے فقہ دیاں کتاباں دے اندر عید الفطر دا مسئلہ آیا عید الاضحیٰ دا مسئلہ آیا میرے پیغمبر نے دسیا جدو جناب دو نیزے سورج بلند ہو جائے نماز پڑھو تے یار کیڑی کتاب دے اندر عید میلاد النبی دا نام ہی بکھا دے کسے کتاب اندر 10 چھڑ دے حدیث دیاں کتاباں اپنیاں فقہ دیاں کتاباں دے اندر عید میلاد النبی دا نام ہی ثابت کر دے تو نام ہی ثابت نہیں کر سکتا وہ میرا پیغمبر عید الفطر دا مسئلہ آئے 10 دوے اس ٹائم تے عید الفطر ادا کرنی ہے تے 10 عید میلاد النبی دا ٹائم کی دسیا نبی نے عید الفطر دیاں 2 رکعتاں دسیاں میرے پیغمبر نے عید میلاد النبی دیاں کنیاں رکعتاں نے جی عید الفطر ہوئے عید الاضحیٰ ہوئے میرے پیغمبر نے دسیا پہلی رکعت دے اندر 5 تکبیرہ 7 تکبیرہ کہو دوسری دے اندر 5 کہو سونیا عید میلاد النبی دیاں کنیاں تکبیرہ نے میرے پیغمبر نے طریقہ داستا عید الفطر ہوئے عید الاضحیٰ ہوئے پہلی رکعت دے اندر سورۃ الفاتحہ تو بعد سبح اسم ربک الاعلی پڑھو دوسری رکعت دے اندر حل اتاک حدیث الغاشیہ پڑھو کہ جناب جی
عید میلاد النبی دے اندر کیڑیاں صورتاں پڑھنیاں نے کو سانوں بھی تو کوئی گل سمجھاؤ نا او جس پیر صاحب دی گل ماندے ہو پیر صاحب دی یارویں کھاندے ہو کم سے کم اودی غنیہ تو طالبین دے اندر دا نام ہی ثابت کر دیو عید میلاد النبی دا نام ہی صرف ثابت کر دیو جشن تے یاد رہیا میرے پیغمبر دا مشن بھول گیا میرے پیغمبر دا مشن لوگاں نو زنا تو روکنا تو زنا تے اور اللہ دی قسم اٹھا کے کہنا فحاشی اتنی عام ہو چکی ہے عید میلاد النبی والے دن لوگ زنا کر دے نظر آندے نے کی ہے جی خوشی ہے نبی پاک دی خوشی ہو ظالمہ شرم کر جدو دا تو لوگاں نو اس کام تے لایا لوگ زانی بن گئے نے لوگ شرابی بن گئے نے اللہ دی قسم میں اپنی آنکھاں نال ویکھیا 12 ربیع الاول والے دن فیصل آباد تو میں تقریر کر کے واپس آیا تقریباً رات 1-2 بجے دا ٹائم لوگ اللہ دی قسم نوجوان نچ دے نظر آنے نے ہاتھ دے اندر شراباں پھڑیاں نے لوگ نچی جا رہے نے کی جی پیچھے بینر لگا جشن عید میلاد النبی میرے پیغمبر دا تینوں جشن تے یاد رہا اسے جشن دے نام تے وہ جیڑا پیغمبر فحاشی نو روکن آیا تو اسے پیغمبر دے نام تے لوگاں نو شرابی بنا دیتا تو اسے جشن دے نام تے لوگاں نو زانی بنا دیتا تو اسے جشن دے نام تے لوگاں نو چوری تے جناب ملوث کر دیتا یاد رکھیا جے کل قیامت والے دن نبی پاک دا ہاتھ ہوئے گا تیرا گریبان ہوئے گا میرے پیغمبر نے سارا کچھ دسی اپنی عید میلاد النبی نہیں دسی